شبیر کو اپنی وہ غربت داو تھیا اویلے ساس تے جڑا یارویں ذراب تے شمرے پوچھیا تے ڈاکے نگی آئے ویر عباس مرحبا مرحبا جی چاچا مرحبا نوکر اللہ گوائے او کھلاشتے آیا ہے حقلا ودا مرندہ جواب دے میں نو نظر کچھ نہیں آدھا جڑا مقتہ لے ٹرائے ایک بازو ملائے چاہے ہاں نالائے وات دوجا بازو ملائے ہاں نالا کیا دے میڈا لائے اوے بازو ان جنہ تے میڈیاں بہنی نمار آئی جدہ لاش تے پہنچائے زر جا کے جھولی جرا کیا دے اکھاں بھال میں غریبا اس ویلے عباس رو کیا دے منت لاوے میری لاش خیمے نہ گھنونے میں کو تیری دی تو شرم آندھائے اس ویلے شبیر برادہ سر چم کیا دے ہے دستور سوار آندھا تے لاندے کوچ دے ویچ ہاتھ پاکے تے توں کیویں لتھائے میرا چان غازی ڈویں بازو کلم کراک مرحبا صدقے جی میں نوکر سہی نوکر ہے دستور سواران داو لاندے کوچ دے ویچ ہاتھ پاکے تے توں کیویں لتھا ہے میرا چان غازے ڈویں بازو کلم کرا کے صدقے غازی دا جواب سننے پہلے سارے جھنے آئے ہائے وزین یو تو پیچھے پھاس گئے پائے رکابے تے میں کو بابے آن لہایا وچو نجا فشرف آدھایا کھوجا لہنے او واندہ دریائے او میرا غریب بچڑا